مولانا محمد اسحاق تساں وڈی مہنگائی کیتی ہے عوام مردی پئی ہے اللہ دی قسم بکرے ویچ تے تساں لانگ مار تے گئے ہاوے ہن عوام مردی پئی ہے اٹے دے کیتے او اللہ دی قسم چاہدا پیا دوجے والے بھی غریب اللہ دی قسم اٹے دے کیتے غریب مر گئی مولانا محمد اسحاق لوہارا تساں کو قبر وچ مانو گلی سن تساں کو قبر وچ مانو گلے سن اللہ دی قسم حضرت مولانا محمد اسحاق لوہارا تساں لے ویچ تے فضل الرحمان دے لانگ بار تے گئے ہاوے ہن اگ تے قیامت والے دی تساں کو غریب بھی گلے سن او ہن فضل الرحمان کو آکھو مہنگائی گھٹ کرے نہ تو اللہ دی قسم قبر وچ خوار تھی سو